السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم أيدنا بروح القدس أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم۔ قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون۔ وكل المؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن
يضربنا بخمرهن على جيوبهن. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی مالک حقیقی واسطے. درود و سلام سید الانبیاء پیغمبر آخر الزمان بندہ رب ارض و سما ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے ساتھیوں، بزرگوں، دوستوں، پچھلے جمعے بات چل رہی سی کہ اگر کوئی خوبصورت عورت یا خوبصورت مرد برائی دی دعوت دین بندہ اللہ دے کولوں ڈر کر کے اپنے دامن نو بچا لیتا ہے تو رب کائنات قیامت دے دن اس بندے نو یا اس عورت نو جدو کسے چیز دا سایہ نہیں ہوئے گا تے رب عرض و سما انہوں اپنے عرش دا سایہ نصیب کرن گے. اور پھر انسان نو رب تعالی جنت دا وارث بنان گے جناب یوسف علیہ السلام اللہ دے نبی بڑے پیارے نبی اور بڑے ہی خوبصورت نبی کائنات امام نے فرمایا کہ جنتی لوگانو اللہ حسن جناب یوسف علیہ السلام جیسا عطا کر دے. جناب یوسف علیہ السلام دا حسن پائیاں نے حسد دے اندر آ کے کنویں دے اندر گرایا چند ٹکیاں دے اندر جناب یوسف علیہ السلام بک گئے.
اور پھر جڑی عظمت اور شان انہوں نے حاصل کی تھی اس نے کیا کہنے اللہ فرمان دینے وَرَبَدَتْ ہو بڑا پیارا الفاظ، یہ 3-4 الفاظ اللہ نے استعمال کیتے نے جناب یوسف علیہ السلام کے متعلق ایسے آیت کے اندر وَرَبَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَنْ نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ اللہ فرمان دینے اس عزیز مصر دی بیوی نے جس وقت عزیز مصر نے خریدیا، خریدن تو بعد جناب یوسف علیہ السلام نو انہیں پروگرام یہ بنایا کہ اسی اپنا بیٹا بنا لینے ہاں۔ ایتھے بھی ایک بات ہے، جدوں لے کے بیٹا پالیا جائے وہ دے اصل باپ دا نام رکھنا ہے، جیڑا لے کے پال رہا ہے انہیں اپنا نام نہیں رکھنا، اور یہ بچہ وراثت دا بھی حقدار اسے باپ دے کولوں کہ جہاں اصل چ حقیقی بیٹا ہے، جنہیں لے کے پالیا وہ دے وراثت دا حقدار نہیں۔ اگر وہ دے بچے اور بھی ہیں وہ انہوں نے ملے گا حصہ، جنہیں لے کے پالیا ہے وہ جڑی جائیداد ہے وہ دے اپنے بچیاں نو ملے گا، لیکن جڑا بچہ کسے کو لیا ہے، جدے کو لیا ہے اصل باپ دا نام ہوئے گا اور اصل باپ دے طرفوں وراثت ملے گی، اور قیامت دے دن جدو آواز پڑی ہے، صحیح مسلم کی روایت ہے، کائنات دے امام نے فرمایا باپ کے نام تو آواز دے، باپ کے نام تو آواز دے گی، تے جڑا اصل باپ ہے اسے نام تو آواز دے گی، اور حقیقی ہویا کرتا ہے۔ دیکھو کہ اس نے گھر دے اندر اولاد کوئی نہیں سی عزیز مصر کو، گھر دے اندر رکھیا جناب یوسف علیہ السلام جوان ہو گیا، اصل بیٹا نہیں سی، اصل ماما غداری نہیں کیتا کر دیا، اس نے جناب یوسف علیہ السلام مکان دے جس کمرے دے اندر نے کہ 7 دروازے نے، قرآن ہے اللہ فرماندے نے وَغَلَّقَتِ الْأَبْوَابَ، پہلے الفاظ نے وَرَبَدَتْهُ، اس نے کوشش کی تھی، پھسلایا، اپنی طرف مائل کرن کی کوشش کی تھی، پہلا حربہ، دوسرا حربہ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ، 7 دروازے بند کر لے، تیسرا حربہ
حیتا لک کی کہندی ہے قالت حیتا لک. قرآن مجید 7 کرتاں دے اندر اتریا. 3 طریقے دے اس لفظ نو استعمال کیتا گیا. حیتا لک، حیتی لک، حیتو لک، کہ اس نے منتاں کیتیاں جناب یوسف علیہ السلام. حسن دیکھیا تے منت کیتی. ہن 3 طرح انہیں کوشش کیتی تے اگوں 3 ہی باتاں کر رہی ہے. اللہ اکبر. جناب یوسف علیہ السلام نے 3 جواب دیتے اس جگہ. پہلا جواب، معاذ اللہ، میں اللہ دے کولوں پناہ چاہتا. دوسرا جواب، ربی احسن مسویہ، میرا پالن والا ہے. تیسرا جواب فرمایا لا یفلح الظالمون، اللہ ظالماں نو کدی کامیاب نہیں کرتا. جیڑا بندہ برائی کرے وہ ظالم ہو جاتا ہے، وہ اندھیرے اندر آ جاتا ہے، ظلم دی چکی اندر پس جاتا ہے. اس دے 3 جواب دیتے. علامہ قاضی منصور پوری رحمت اللہ علیہ نے یہ تفسیر دے اندر، تشریح دے اندر لکھیا ہے ظالمون دے لفظ دے کہ ظلم دا لفظ کیوں استعمال کیتا. زانی بندہ اپنی جان تے ظلم کرتا ہے. دوسرا ظلم برائی دی طرف جان واسطے اپنی سڑک تیار کرتا ہے، رستہ تیار کر رہا ہے، لوگوں نے وہ رستہ دس رہا ہے، اس کر کے بھی ظالم ہے. تیسرا، جس عورت نو مرد دعوت دے یا مرد عورت نو دعوت دے، اس نو برائی کی عادت ڈالتا ہے، یہ ظلم کرتا ہے. چوتھا ظلم خامد نو، ہوں تو جدید طریقے نکلے نے نا، اس وقت یہ طریقے نہیں سن. منصوبہ بندی دے یہ طریقے نہیں سن. پرانے بزرگ جانتے ہیں یہ سب تو پہلو پاکستان اندر یہ منصوبہ بندی دا جڑا چکر چلیا، یہ صدر ایوب دے دور دے اندر چلیا. اس نے کیا منصوبہ بندی کرو تے اس دی بیٹی دے کول میرے رب نے کٹھے 2 بیٹے عطا کیے. انہیں اعلان کیتا منصوبہ بندی ہونی چاہیے. میرے رب نے او دے کول کٹھے 2 بیٹے. پھر لوگوں نے جلوس کڈیا ساڈی واری 9 اپنی واری 2. یہ جلوس نہیں نکلیا.
पुराने बंदे जानते। तो मैं बात कर रहा सी इन्नहु ला युफलिहु ज़ालिमून। इलामा काजी मंसूरपुरी रहमतुल्लाह अलैह इसकी तशरीह करते हैं। जुल्म दस रहे ने कि एक कितना बड़ा जुल्म है। जुल्म का लफ्ज अल्लाह ने क्यों इस्तेमाल किया कि खामद नू ओ औरत या मर्द अपनी औरत नू इस जगह ते औरत का ही कसूर नजर आ रहा है ते औरत अपने खामद नू जेड़ा वारस दे रही है वो असल वारस नहीं दे रही, जुल्म कर रही है, बुराई करके वारस और दे रही। और फिर बच्चे ते भी जुल्म, कि जिस तरह अल्लाह के रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम की गुस्ताखी करने वाले ने रब्बे जुल जलाल ने मलीम दे लफ्ज इस्तेमाल किए कि तू पैगंबर ये जेड़ा तुहाडी गुस्ताखी कर रहा है ये खुद हलाल दा नहीं है। कि उसने जाके फिर अपनी वालदा ने पूछा, अम्मा मुहम्मद दे रब ने सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे बारे च लफ्ज इस्तेमाल किए ने, अज तक ना उस नबी ने झूठ बोलिया है ते ना उहदे रब ने कदी झूठ बोलिया है। बात सच्ची हो जाती है भावें असीं ईमान नहीं रखते। मां कहने लगी पुत्र इस गल नूं छड्ड दे। नहीं अम्मा दस मनो। उन्हें कहा मैं हलाल दा नहीं है। फिर मां ने दस्या कि हाँ तेरा बाप मनु घर रखन ते राजी नहीं सी, मेरे को औलाद को नहीं सी, फिर मैं बुराई की थी ते तू पैदा होया। जड़ा नबी का गुस्ताख हो गए रब उहदे पर्दे भी खोल के रख दे। तो मैं बात कर रहा सी जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे मुताल्लिक के अल्लाह रब्बुल इज्जत ने जेड़े लफ्ज ज़ालिमून दे इस्तेमाल कीते ने ये भी जुल्म है, मुल्को कौम ते भी जुल्म है। तो फिर उस औरत ने अगली चाल इस्तेमाल की। क्या कि यूसुफ तेरे बाल जेड़े ने ये बड़े खूबसूरत, बाल बड़े खूबसूरत। कई बच्चे भी जेड़े ने ना वो इस तरह स्टाइल कर करके दसते हैं, फिर कटिंग भी इंजदी कराते हैं कि अगे बाल रख लै। सैयदना उमर रसी अल्लाह ताला अन्हु जिसनों अगे पेशानी ते बाल देखा करते ना तो फरमाया करते अल्लाह ने कुरान मजीद अंदर फरमाया है पेशानी तो पकड़ के ऊंदिया करके जहन्नम के अंदर जहन्नमियां नूं फेंकिया जाएगा। ये बाल रखने अगे बोदे बना के रखने ये जहन्नमियां की निशानी है।
اسی بڑے شوق نال نا بچے شیشیاں دے اگے کھڑے ہو کے اے اگے اگے پف بنا کے رکھتے ہیں. ایک سیدنا عمر رضی اللہ تعالیٰ نے ماریا کرتے سن، کوڑے ماریا کرتے سن، اولاداں دی تربیت کروایا کرتے سن کہ انج اگے نہ رکھو. آ جڑے اسی ساڈے بچوں نے سائڈ تے چیر کڈے نے، یہ سائڈ دے چیر نہیں، اللہ دے نبی سیدھے چلے نے، درمیان چیر کڈو، بال باہو. تے اسی جیباں دے اندر کنگیاں رکھیاں نے، بار بار انہاں نوں سر دے بالاں نوں چھیڑ رہے ہاں، انہاں نوں بار بار کنگھی کرتے ہاں. ہاں جس نے پٹے رکھے نے بکھر جاندے نے وہ تے کنگھی کر لے، لیکن اللہ دے نبی نے فرمایا روزانہ کنگھی بھی نہیں کرنی، ایک دن چھڈ کے کنگھی کرو. جدے بال بکھرے نے وہ چلو مجبوری ہے، آپ نے فرمایا ٹھیک ہو کے بیٹھو، ٹھیک ہو کے نکلو، سونے بن کے نکلو. تو وہ اپنے بالاں نوں کنگھی اگر دوسرے دن وہ پٹے رکھے نے خراب ہو جاندے نے تو کنگھی کر لے، ورنہ ایک دن چھڈ کے کنگھی کرے. سنت طریقہ یہ ہے، آپ دا حکم. بچیاں دی تربیت کریا کرو. اسی بچیاں دی تربیت کی کرنی، بچہ کوئی ایک دن ٹی وی دیکھ کے تے نچنا شروع کر دینا تو دوسرے دہانے دی کڈا پیارا گھر نچ رہا ہے یار. آخرت دا فکر، آخرت دا فکر. منوں بھی فکر کرنا چاہیے، تمہیں بھی کرنا. سدا اتنے نہیں بہنا، پتہ نہیں کس وقت اس حویلی چ دھواں نکلنا. اللہ اکبر. اللہ کہنے لگی یوسف تیرے بال بڑے خوبصورت ہیں. یہ بال جڑے نے نا، بال بکھیر کے عورتوں دا رکھنا، یہ بھی مرداں نوں برائی دی دعوت دینا ہے. انہاں نوں بھی سنبھال کے رکھنا چاہیے. اے سر تے ویسے ہی عورت کا کجیا ہونا چاہیے، پیر بھی کجے ہونے چاہیے. عورتوں نے پوچھا اللہ کے رسول رستے اندر مٹی آ جاتی ہے، اس مٹی دے اتنے کی کریے؟ فرمایا کہ وہ مٹی ہی پاک کرتی ہے. جی اگر رستے اندر گند آ گیا ہے کہ صاف مٹی بھی آ جاتی ہے، مٹی پاک کر دیتی ہے. کپڑے میں مٹی لگی کوئی پلیت نہیں ہے. ایک کم از کم ہاتھ جنا کپڑا نیچے گزرنا چاہیے ہے عورت کا، مرد کا نہیں. ساڈا الٹ ہو گیا، سارے مردوں کے کپڑے اس طرح لٹک رہے ہیں. اللہ اکبر. کیا یوسف تیرے بال بڑے خوبصورت ہیں. کیا کہ سب تو پہلے جس وقت قبر اندر جانا ہے نا، انہاں بالا نے میرے جسم تو جدا ہو جانا. اس بالا نے حبس دے نال جسم تو جدا ہو جانا ہے، جھڑ جانے نے. تسی دیکھو اگر قربانی دا موقع ہوتا ہے تو کھلا انہاں دی حفاظت نہ کریے تو اتوں سارے دوسرے دن بال چڑھ جائیں. کیا یوسف تیرا چہرہ بڑا خوبصورت. کیا جس وقت قبر اندر جانا ہے نا، قبر دی حبس نے اس چہرے نو ادھیڑ کے رکھ دیا، مٹی نے انہوں کھا جانا. جناب یوسف علیہ الصلوۃ والسلام وہ دی بات تے اسی طرح جواب دے رہے ہیں. کیوں جواب دے رہے؟ کہ کل قیامت دے دن جدو کسی شے دا سایہ نہیں ہونا، کھلا میدان ہونا ہے، اس وقت رب دے عرش دا سایہ نہیں. جناب یوسف علیہ السلام نے
اس نو جواب دیتے کہ سمجھ آئے، اور رہندی دنیا تک اللہ نے اس کلام دے اندر اس کو نقل کرنا۔ اس سورت دا نام ہی سورہ یوسف ہے۔ جناب یوسف علیہ السلام نو رب نے حسن بڑا دیا، اور پھر جس وقت جناب یوسف علیہ السلام جواب دے ہٹے، انہیں کوشش کی تھی دسترازی، دوڑے، میرے رب نے تالے توڑ، اس نے تالے بند کیتے۔ جدو بندہ رب دا بن جائے نا تے رب بھی اس بندے دا بن جاتا ہے، رب بھی اس بندے دا بن جاتا ہے۔ مولانا نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ انہاں دے مدرسے دا طالب علم، اج دی طرح طریقہ کار نہیں سی کہ مدرسیاں چ کھانا پکے، اس وقت گھراں دے اندر کھانے لگے سن۔ ہن بھی کئی جگہ تے پنڈاں دے اندر ایسے مدرسے ہیں کہ گھراں اندر بچیاں دے کھانے لگے ہوندے نے، اس بچے دا کھانا اس گھر چ، اس بچے دا کھانا اس گھر چ، تے بچے طالب علماں دی خدمت کیتا کرتے سن۔ تے ہر بندہ خواہش رکھدا سی کہ اسی ایدی خدمت کریے۔ بادشاہ لوگ جنے نا، بادشاہ لوگ انہاں دے بیٹے وہ سعادت سمجھتے سن کہ یہ قرآن دا قاری ہے، قرآن دا عالم ہے، قرآن پڑھن والا ہے، ایک ساڈے گھروں کھانا کھا لے، اسی یہ جوتے اٹھا لئیے۔ ہارون الرشید دے دوہاں بیٹیاں نے جھگڑا پا لیا، اساں اپنے استاد دے جوتے، ایک کہے میں اٹھانا، ایک کہے میں اٹھانا، تے استاد نے کہا کہ تسی دونوں ایک ایک پکڑ لو، تانوں اللہ دوہاں نو اجر دے دے گا، جھگڑا کرنا۔ لوگ سعادت سمجھتے سے اسی طرح کھانے گھراں دے اندر لگے نے۔ ایک بچہ کھانا لین واسطے گیا، گھر والی کافی دنوں تو سوچ رہی سی، ذہن خراب ہو جانا، شیطان برگلا لوے۔ اللہ دے نبی نے فرمایا ہے کہ جویں خون جسم دے اندر گردش کرتا ہے نا، اسی طرح شیطان جسم دے اندر گردش کرتا ہے۔ وہ شیطان اس نے اس عورت نو برگلایا، مول چ منگی ہے کہ اللہ جڑے تیرے بندے نے وہ بچ جان گے، دوسرے نو میں اپنے نال لا لاں گا۔ اس عورت نے کوشش کی تھی، دروازہ گھر دا بند کر لیا، وہ طالب علم نو برائی دا کیا، بچے نے بڑی کوشش کی تھی بچ جاواں، لیکن نہ بچن دا کوئی چارہ نہ بنیا۔ پھر اس آخری نتیجے تے پہنچیا، کہنے لگا کہ منو پخانہ آیا، حاجت ہو گئی ہے۔ انہیں کیا چھت تے چلے جا، چھت دے گیا، پخانہ کیتا، اس پخانے نو اپنے کپڑیاں نال، اپنے جسم نال اس گند نو ملیا، نیچے آیا۔ اس عورت نے جڑی برائی دی دعوت دے رہی سی، اس چیز نو دیکھیا تے انہیں جلدی نہ دروازہ کھولیا، گند ملیا ہے، چلے جا، دفع ہو جا۔ وہ بچہ آیا، آ کر کے ہن تے ساڈے کول کنے کنے سوٹ نے، پھر بھی اسی آندے نہیں اور سوٹ سلوانا ہے، اور سلوانا ہے۔ گھراں وچ جھگڑے پے جاندے نے، کوئی شادی آ جاندے، بچے بھی جھگڑا پا لیندے نے، بچیاں بھی جھگڑا پا لیندیاں۔ اللہ اکبر، اللہ پما کردہ چوکے نہ لے کے دینے پین، ساڈی یہ حالت ہو گئی ہے۔ عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دے دیاں بچیاں نے کیا
عید کا موقع ہے، ابا جی تسی خلیفہ ہو، کوئی سانو لباس پہننے واسطے اچھا ہونا چاہیے عید کے موقع پہ، خلیفہ دیا بیٹیاں ہاں، بیت المال دے خائن نو بلایا، خازن نو کیا بھائی پیسے دے دے کوئی تھوڑے جے ادھار، اگلے ماہ پیسے کٹ لیں میں بچیاں نو کپڑے لے کے دینے، انہیں سر نیچے کیتا پھر اٹھایا، کیا خلیفہ جی اگر اگلے ماہ تک تسی زندہ نہ رہے تے کون دے گا؟ تو انہوں پتہ ہے اگلے ماہ تک ماہ زندہ رہے، اسے وقت اپنے بچیاں نو کیا بچیو جڑے کپڑے ہیں انہاں دے اندر گزارا کر لو، میں لے کے دین جو کرنا۔ اللہ اکبر، اس بچے نے گند ملیا تے اکو ہی سوٹ ہے، طالب علم ہے قرآن دا، کتنا قیمتی ہے یہ تے کدی سوچو کہ کنے قیمتی نے قرآن پڑھن والے۔ اللہ دے نبی نے فرمایا کہ جس وقت تعلیم حاصل کرن واسطے جاتے ہیں اللہ دے فرشتے اپنے پاروں دے پیروں دے تھلے بچھا دے، نورانی پر یارو کنے قیمتی لوگ نے حافظ قرآن عالم دین کہ جنہ دے پیروں دے تھلے اللہ دے نوری فرشتے اپنے پر بچھا دے، تے اس طالب علم نو ورگلان دی کوشش کیتی، انہیں بھی حق ادا کر دیتا، جناب یوسف علیہ السلام دے طریقے تے بچے، گند مریا ہی کوئی سوٹ ہے، سردی دا موسم ہے، وہی پہن کپڑے دھلائی کر کے وہی پہن لیا گلے کپڑے، بیمار ہو گیا بچہ فوت ہویا، جنازہ جا رہا ہے، دور تک خوشبوئاں آ رہی نے، لوگ پوچھ رہے نے شیخ صاحب نو کہ یہ کیڑا کدا جنازہ ہے، کیڑے نیک آدمی دا جنازہ ہے کہ خوشبوئاں ہی خوشبوئاں آ رہی نے، کیا اس نے اپنے ایمان نو بچان واسطے گند ملیا ہے، میرے رب نے اس نے خوشبوئاں بنا دیتیاں نے۔ یہ جیڑا بندہ رب دا بن جاندہ ہے نا تو رب بھی او دا بن جاندہ ہے۔ اللہ اکبر، جناب یوسف علیہ السلام دوڑے، میرے رب نے دروازے 7 دے 7 ہی کھول، آخری دروازے تھے باہر میں جناب یوسف علیہ السلام، اس عورت نے زلیخا نے کپڑا پکڑیا، قمیض دا پلو پکڑیا پچھوں، قمیض پھٹ گئی، دروازے تے خامد، عورت پھر الٹا کہنے لگی خامد نو دیکھ کے بادشاہ سلامت جڑا تواڈے نال تواڈی گھر والی نال برائی دا ارادہ رکھے او دا کی ارادہ؟ عزیز مصر نے سنیا، گھر دے اندروں گواہی دین والے دتی گواہی کہ اگر تے قمیض اگے تو پھٹی ہے پھر یوسف علیہ السلام کا قصور ہے، اگر پچھوں پھٹی ہے تو پھر تہاڈی بیوی کا قصور ہے۔ لیکن عزیز مصر اپنی عزت بچاندیا ہویا جناب یوسف علیہ السلام نو جیل دے اندر بند کر دیا، جیل اندر رہ، جیل تو رہائی ہوئی، عزیز مصر اس دورانیے دے اندر ہی عورتاں دا کم ہے عورتاں نو تانے دینے، گل تے ساریاں نو سمجھ آ گئی سی، انہاں کہنا شروع کر دیتا زلیخا ایک غلام تے فریفتہ ہو گئی ہے،
انہیں باتاں سنیاں تے انہیں ایک دن سارے دعوت دے جڑیاں جڑیاں عورتاں باتاں کردیاں سن ساریاں دعوت دے کھانے تے دعوت دیتی جناب یوسف علیہ السلام نو کیا کہ انہاں عورتاں تو گزر کے جانا ہے ساریاں عورتاں نو پھل پکڑا دیتے ہاتھاں چ سیب پکڑا دیتے ایک ایک ہاتھ چ چھریاں پکڑیاں نے چھریاں پکڑیاں نے پھل کٹن دی بجائے جس وقت جناب یوسف علیہ السلام نو انہاں عورتاں نے دیکھیا جڑیاں تانے دے رہی سن انہاں نے بجائے پھل کٹن دے اپنے ہتھاں نو کٹ لیا دیکھ دیاں ہی رہیاں میرے رب نے اتنا حسن عطا کیتا اے حسن ملنا ہے قیامت نو ملنا ہے جنتی لوگاں نو ملنا ہے حسن یوسف جڑا ہے نا ایک خوبصورتی جنتی لوگاں نو ملنی ہے جناب یوسف علیہ السلام جیسا حسن یہ حسن بھی ملنا ہے تو رب دے عرش دا سایہ بھی ملنا ہے اللہ پاک منو اور تانو سمجھن دی توفیق عنایت فرمائے انشاءاللہ آئندہ جمعے ایتھے اگے اور بات چلاواں اللہ پاک ساڈیاں اولاداں نو نیک بنائے سانو نیک بنائے اللہ ساڈیاں کمیاں گتائیاں دور فرما اللہ اگر اسی نیک اللہ سانو استقامت نصیب فرما اگر اللہ اسی برے ہاں اللہ نیک بنا اللہ انسانی ناطے نال غلطیاں ہو جاندیاں نے اللہ سب کی حفاظت فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین